جڑا بچے اے میری گود وچ میں رسول خدا اس حسین نال محبت کردا، لہذا تسی بھی اس نال محبت کرو۔ اہل سیالکوٹ، اہل ناروال، اگر گل اتھو تک ہوئے ہا، دعا دے جملے اتھو تک ہون ہا، تہاڈا میرا تعلق کوئی نہیں۔ کوئی بندہ آگ سکدا ہا جو نانا اپنے نواسے واسطے دعا پیا کر دے، رشتہ دار اپنے رشتہ دار واسطے دعا پیا کر دے، خون اپنے خون واسطے دعا پیا کر دے، لیکن لطف اور معراج دعا دے اگلے جملے تے آئی جدا کائنات دے رسول نے فرمایا میرے اللہ اے میرا حسین ہے، میں ادھے نال محبت کرداں، تو بھی ادھے نال محبت کر۔ کائنات دے رسول نے دستے دعا بلند کر کے کیا رحمان اللہ جیڑا جیڑا اس حسین نال محبت کرے تو رحمان ادھے نال بھی محبت کر۔ جیڑا جیڑا اس حسین نال محبت کرے تو بھی اس دے نال، لہذا ایک چھوٹا تحفہ نہیں ہے محبت حسین۔ ارباں لکھاں دی کروڑاں دی دنیا ہر بندے نو محبت حسین حاصل نہیں ہوئی، کیونکہ اے او تجارت ہے جڑی پیسے نال حاصل نہیں ہوندی، اے پلاٹ اور دکان ویچن نال حاصل نہیں ہوندی، اے مربے تے پہلیاں ویچن نال حاصل نہیں ہوندی، اے او محبت ہے، اے او قیمتی تحفہ ہے، اے اس نو عطا ہوندے جنو رحمان آپ عطا فرماوے۔ کوئی بندہ تہاڈے میرے چھویں تائیدار ولایت دی بارگاہ چایا، خدمت چاہ کے عرض کر دے یبن رسول اللہ تہاڈا منن والا، تہاڈا محباں، تہاڈا چاہن والا، لیکن تھوڑی جی پریشانی بن گئی ہے، غریب بننا، دعا کرو ہا، اور کچھ نہیں منگدا، فقط دعا چا کرو ہا، اللہ مینوں بھی رنگ لا چھوڑے ہا تے میرے دیہاڑے چنگے آ ونجن۔ میری زبان سمجھ آ رہی ہے؟ سرگودی دی زبان سخت نہیں ہے نا؟ منگن کی آئے امام صادق علیہ السلام کول کہ مارا وقت آ گئے، غریب ہو گیا، پاون واسطے چنگا لباس کوئی نہیں، کھاون واسطے چنگی غذا کوئی نہیں، رہن واسطے چنگا مکان کوئی نہیں، فقط دعا چا کرو ہا اللہ مینوں بھی رنگ لاوے ہا تا میرے بھی وقت تھوڑے جے تبدیل ہو ونجن ہا۔ ہن حق تا بندا ہا، اتنے بڑے دروازے تے آیا ہا، امام انہوں یا تے عطا کر چھوڑن ہا یا ادھے حق اچ دعا کر چھوڑن ہا، لیکن امام نے ادھے پاسے ویکھ کے مسکرا کے فرمایا جھلیا ایڈا وڈا امیر ہو کے غریباں والیاں گلاں کیوں کردے؟ اتنا امیر ہو کے غریباں دیاں گلاں آدھے مولا تہاڈی زبان ہی سچی، تہاڈا بابا بھی سچا، تہاڈی اما زہرا بھی سچی، تہاڈا نانا محمد ہی سچا، اے تا نہیں آکھ سکدا جو تساں سچ نہیں فرمایا، لیکن اے تا دسوا میں کیڑے پاسو امیر سمجھانے؟ کیڑی امیری ہے جڑے میرے کول موجود ہے؟ صادق علیہ محمد فرمائے انج تن سمجھ نہیں آنی، انج کر دیاں آپس اچ سودا کر لینے۔ آپس اچ کیا کر لینے ہاں؟ سودا آدھے یا ابن رسول اللہ، سودا او دے نال ہوندا ہے جدے کول کوئی ٹکا ہوئے، کوئی پیسہ ہوئے، کوئی درہم ہوئے، کوئی دینار ہوئے، کوئی پلاٹ ہوئے، کوئی سواری ہوئے، کوئی خزانہ ہوئے۔ میرے کول تا کچھ نہیں، میرے کول کچھ ہوئے آتا تہاڈے کول دعا منگواون کیوں آوا ہا؟ اس وقت صادق علیہ محمد نے فرمایا بندے خدا جڑی شے تیرے کولے او تو مینوں دے چھوڑ، تیری ضروریات دا میں زامنا۔ آدھے یا ابن رسول اللہ میرے کول ایسی کیا چیز ہے جڑی تسی منگدے ہو؟ امام نے فرمایا جڑے تیرے دل وچ آل محمد دی محبت ہے او مینوں دے چھوڑ، تیرا مکان جانے تے جعفر صادق جانے۔ جڑا تیرے کول محمد و آل محمد دی محبت ہے او مینوں دے چھوڑ، بس تیرا مکان جانے، تیری چنگی سواری جانے، تیرا سٹیٹس جانے تے میں جعفر صادق۔ طرف کیا دے مولا اگر مینوں کائنات دی ہر چیز عطا کر دیتی جاوے، اگر پوری کائنات میرے ایک ہاتھ تے رکھ دیتی جاوے اور میرے نال سودا کیتا جاوے جو محبت اہل بیت دے چھوڑ پوری کائنات لے لے، میں بد بھی یہ سودا قبول نہیں کردا۔ صادق علیہ محمد نے فرمایا وت جھلا ہو گئے، پوری کائنات دا مالک ہو کے غریب والیاں گلاں کیوں کر دے؟ میرا عزیز، میرا دوست،
محبت اہل بیت کائنات دے رسول نے جملہ فرمایا ہاں جیڑا جیڑا اس حسین نال محبت کرے جیڑے کالجاں اور سکولاں دے پڑھے لکھے لوگ جیڑا جیڑا اس حسین نال مطلق جملہ استعمال کیتا ہے کوئی قید نہیں لائی جو پیسے والا محبت کرے تو تو محبت کر کوئی کوٹھی والا محبت کرے تو محبت کر بلکہ فرمایا جیڑا بندہ جھوپڑی چ بھی رہندا ہے اگر میرے حسین نال محبت کر دے تو رحمان او دے نال محبت کر اے تیری میری دنیا دے معیار محبت دے معذرت دے نال جڑے اج کل بدل گئے آ کے دروازے توحید تے دستک دینے رحمان